الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما رب يسر ولا تعسر وتمم بالخير رب يسر ولا تعسر وتمم بالخير رب يسر ولا تعسر وتمم بالخير أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر
واللہ یعلم ما تصنعون قال اللہ تبارک و تعالی فی مقام آخر یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، بڑائی، کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات پاک لئی، جس اللہ تبارک و تعالی نے پوری کائنات نو لفظ کن دے نال پیدا فرمایا ہے، سانو انسان بنایا، مسلمان بنایا، اشرف المخلوقات بنایا، اپنے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت بنایا ہے۔ جنہ بھی اس مالک دا شکر ادا کریے کما حق ہو شکر ادا نہیں ہو سکتا۔ بے شمار انگنت لا تعداد درود و سلام نبی مکرم رسول معظم شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ قابل احترام معزز سامعین حضرات، نماز ایک اہم ترین عبادت ہے، اور ساڈی تخلیق دا مقصد ہی عبادت کرنا ہے۔ جو شخص پابندی نہ 5 وقت با جماعت نماز ادا کردا ہے، وہ اپنے تخلیقی مقصد نو پورا کردا ہے، اور جو نماز نہیں پڑھدا وہ اپنے تخلیقی مقصد نو پورا نہیں کردا۔ جیڑی چیز کسے مقصد دے تحت بنائی جائے، مقصد پورا نہ کرے، وہ چیز ضائع، بیکار اور فضول ہو جاندی ہے۔ او دا ٹھکانہ کباڑ خانے وچ ہے، یہ فضول چیز ہے۔ اور جیڑا مسلمان نماز نہیں پڑھدا، او دا ٹھکانہ بھی اللہ نے قرآن پاک وچ جہنم دسیا ہے کہ انہوں جہنم چ سٹ دیتا جائے گا۔ نماز اللہ پاک دا حکم ہے، اور اللہ تبارک و تعالی ساڈا سب تو بڑا محسن ہے۔ محسن دا شکریہ ادا کرنا انسانی فطرت دا تقاضا ہے۔ نماز فرشتیاں دی دوستی ہے، نماز انبیاء دی سنت ہے، نماز معرفت دا نور ہے، نماز ایمان دی بنیاد ہے، نماز دعاواں دی قبولیت دا انحصار ہے، نماز قبولیت اعمال دا دار و مدار ہے، نماز رزق دی برکت اور نماز بدن دی راحت ہے، نماز دشمناں علی ہتھیار اور نماز شیطان تو بچن دا ایک بہترین وسیلہ اور ذریعہ ہے۔ شیطان تو بچن دا بہترین آلہ ہے۔ نماز رب دے حضور سفارشی ہے، نماز منکر نکیراں دے
سوالاں دا جواب ہے۔ نماز قیامت دے دن دا سایہ، نماز قبر دی تنہائی اندر مونس تے غم خار ہے، نماز سر دا تاج ہے، نماز بدن دا لباس ہے، اور نماز جہنم اور نمازی دے درمیان ایک آڑ ہے، دیوار ہے۔ نماز حشر دے میدان اندر اے مومن آدمی دے، نمازی آدمی دے اگے اگے ایک بہترین نور اور روشنی ہے۔ نماز رب دے سامنے کامیابی دا نور ہے، نماز میزان دا بھاری وزن ہے، نماز پل صراط تو گزرن دا راستہ، اور یاد رکھیا جے نماز ہی جنت دی کنجی ہے۔ نماز جنت دی کنجی ہے، بے شمار فوائد نے نماز دے، بڑے فائدے نے، تے جیڑا بندہ نماز نہیں پڑھدا سمجھو وہ خسارے وچ، ساری دنیا دے دکھ مصیبتاں پریشانیاں الجھنا ہمیشہ واسطے او دے لئی۔ اللہ آخرت وچ انہوں ایک ذرہ بر سکون نہیں دے گا جیڑا بندہ زمین تے اللہ دی نعمتاں کھا کے ہنڈا کے تے اللہ دا شکر بھی، اللہ دے سامنے سجدہ بھی نہیں کر سکتا۔ ایک مولانا نے بڑا سونا ترجمہ نماز دے فائدے لکھے نے، پتہ کی آندے نے؟ پنجے وقت جو اللہ دے گھر آگے، رحمتاں پاگے برکتاں پاگے۔ پنجے وقت جو اللہ دے گھر آگے، پنجے وقت جو اللہ دے گھر آگے، رحمتاں پاگے برکتاں پاگے، رحمتاں پاگے برکتاں پاگے۔ پنجے وقت جو اللہ دے گھر آگے، رحمتاں پاگے برکتاں پاگے۔ سن کے آزان جو گھروں ٹر پیندے نے، رب دے ذکر قرآن والے مڑ پیندے نے۔ سن کے آزان جو گھروں ٹر پیندے نے، رب دے ذکر قرآن والے مڑ پیندے نے۔ اوتی اللہ دے ہاں جنتی کہلا گے، رحمتاں پاگے برکتاں پاگے، رحمتاں پاگے برکتاں پاگے۔ پنجے وقت جو اللہ دے گھر آگے، رحمتاں پاگے برکتاں پاگے۔ نماز جماعت دا جو وعدہ کرے، میرا رب او دی قبر کشادہ کرے۔ نماز جماعت دا جو وعدہ کرے، میرا رب او دی قبر کشادہ کرے۔ پڑھ کے نماز قسمت او جگا گے، رحمتاں پاگے برکتاں پاگے، رحمتاں پاگے برکتاں پاگے۔ پنجے وقت جو اللہ دے گھر آگے، رحمتاں پاگے برکتاں پاگے۔ کفر ایمان وچ فرق نماز دا، بازار وچ دو دکاناں ہون، ایک مسلمان دی تے ایک کافر دی، اذان ہوئے تے دوویں ہی بیٹھے رہن، دسو انہاں وچ فرق کر سکدے ہو؟ کیویں فرق کرو گے بھی آ مسلمان ہے تے آ کافر ہے؟ آپ نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، فرمایا مومن اور کافر دے درمیان فرق نماز دا ہے۔ جڑا نماز پڑھدا ہے وہ پکا مومن ہے، جڑا نماز نہیں پڑھدا او دے کول مومن ہون دی گارنٹی کوئی نہیں۔ کفر ایمان وچ فرق نماز دا،
پتا لگ سی قبر وچ عذاب دا ایک ایک گل نبی پاک بتلا گئے رحمت پا گئے برکت پا گئے پنجے وقت جو اللہ دے گھر آ گئے پنجے وقت جو اللہ دے گھر آ گئے رحمت پا گئے برکت پا گئے۔ اور میرے محبوب پیغمبر نے بڑا پیارا جملہ بولیا، فرمایا الصلاۃ قرۃ عینی، فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ جیڑی چیز اللہ دے محبوب نبی نو پسند ہے اور انی پسند ہے فرمایا میری اکھاں دی ٹھنڈک ہے۔ تو کادا مسلمان محب رسول ہے جے تینوں وہ شے چنگی نہ لگے تو انہوں بوجھ سمجھے، نماز نو اپنے اوپر بوجھ سمجھے تے تو پھر نبی پاک دا امتی کادا۔ میرے محبوب نبی تے کہہ رہے نے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، مینوں سکون پہنچدا اطمینان پہنچدا تے نماز نال پہنچدا۔ میری اکھاں دی ٹھنڈک نماز نماز پڑھنے والا سب تو ممتاز او میری اکھاں دی ٹھنڈک نماز نماز پڑھنے والا سب تو ممتاز ذکر نہ کرنے والے مرجا گئے پنجے وقت جو اللہ دے گھر آ گئے رحمت پا گئے برکت پا گئے رحمت پا گئے برکت پا گئے پنجے وقت جو اللہ دے گھر آ گئے۔ نماز دے بہت زیادہ فوائد نے، چاہتے کہ انشاءاللہ اج دے خطبہ جمعہ اندر میں ذکر کراں گا کہ نماز وچ تے ہر طرح دی خیر ہے، ہر طرح دی بلائی ہے، اور اس خیر تو تم بھی فائدہ اٹھا، اپنے مومن مسلمان بھائی نو بھی مستفید ہون دے۔ کیا تو اس بات نو پسند نہیں کردا کہ اللہ تیری ساری زندگی دے گناہ معاف کر دے؟ رمضان وچ جا کے ایک مہینے وچ اے سمجھدا بس ہے سارا 11 مہینے میں ہن بغاوت کرنی تے رمضان چاپے معاف کرا لاں گا، ہے یہو جی سوچ نہ رمضان وچ بھی معاف نہیں ہوندے۔ جدوں سوچ غلط ہوئے نیت غلط ہوئے تیرا کم ہے ہما وقت اللہ دے در تے حاضری دینا، 5 وقت دا نمازی بن جا، اللہ کمیاں کوتاہیاں ساریاں معاف کر دے گا۔ کیا تو اس بات کو پسند نہیں کردا کہ اللہ تیری ساری زندگی دے گناہ معاف کر دے؟ جے چاہنا تے نماز ایک بہترین عمل ہے، ایدہ سب تو پہلا فائدہ ہے کہ اللہ نمازی بندے دے گناہ معاف کر دے دے۔ نمازی بندے دے جیویں دے بھی گناہ ہو گئے نے، دے کولوں غلطیاں ہو گئیاں نے، اللہ گناہ بھی معاف کردا تے ایندا اینو گناہاں تو محفوظ کر لیندا، بچا لیندا۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نماز دے فوائد بیان کر دیا، آقا نے سب تو پہلا فائدہ دا بیان کیتا ہے، فرمایا نماز پڑھنا میرے امتی دے گناہ معاف ہو جان گے۔ سرکار دو عالم نے فرمایا اے ایمان والیو، میرا کلمہ پڑھن والیو، دائرہ اسلام وچ داخل ہون والیو، تسی لوگ گناہاں دی اگ وچ جلدے رہندے ہو، رات گناہاں وچ اے تواڈی گزر جاندی ہے، جدوں تسی فجر دی نماز پڑھ دے ہو، فجر دی نماز ادا کر دے ہو، سرکار دو عالم نے فرمایا اس فجر دی نماز دی برکت نال جننے گناہ اے کولو راتی ہو گئے نے، اللہ نے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دیتا ہے، اے گناہاں نو ختم کر دیتا ہے۔ زور دی نماز دا ٹائم ہوندا ہے، میرے محبوب پیغمبر نے فرمایا صبح تو لے کے زور تک تسی جنی گناہاں دی اگ بالی ہے او دی گناہاں دی اگ وچ جلدے رہندے ہو، فرمایا پھر زور دی نماز پڑھ دے ہو، پروردگار تواڈے او گناہاں دی اگ بجھا دیندا ہے، حتیٰ کہ گناہاں نو ختم کر دیندا ہے، گناہاں نو ساڑ دیندا ہے،
گناہاں نو جلا دیندا ہے۔ سرکار دو عالم نے فرمایا پھر زور تو لے کے عصر دی نماز تک اے کل جننے گناہ ہو گئے، میرا امتی، میرا کلمہ پڑھن والا، میرا مرید، میرے نال محبت دا دم پڑھن والا، فرمایا جدو عصر دی نماز پڑھ دے زور تو لے کے عصر تک جڑے نے گناہ سرزد ہوئے نے، گناہ کیتے نے، اللہ انہاں گناہاں تے معافی دا کلم پھیر دیندا ہے۔ سرکار دو عالم نے فرمایا پھر عصر تو لے کے مغرب دی نماز تک تواڈے کول جننے گناہ ہو جاندے نے، فرمایا جدو مغرب دی نماز پڑھ دے ہو پروردگار تواڈے گناہاں تے معافی دا کلم پھیر دیندا ہے۔ پھر جدو مغرب تو لے کے عشاء تک جڑے گناہ کر دے ہو، جڑے گناہ ہو جاندے نے، فرمایا میرا پروردگار نماز دی برکت نال نماز تے راضی ہو کے او پچھلے گناہاں تے معافی دا کلم پھیر دیندا ہے۔ سچ آکھیا نا پروردگار نے قرآن پاک وچ ان الحسنات یذہبن السیئات، فرمایا نیکیاں برائیاں نو ختم کر دیندیاں نے، نیکیاں برائیاں نو جلا دیندیاں نے، نیکیاں برائیاں نو دور کر دیندیاں نے۔ رب دے نبی، رب دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں اے بندہ سو جاندا ہے اے دے ذمے کوئی گناہ نہیں رہندا، جڑا بندہ دن وچ 5 نمازاں پڑھ لیندا ہے۔ نمازی آدمی نو اللہ اے انعام دیندا ہے، بڑا بڑا تحفہ جے کہ اے دیاں غلطیاں اللہ معاف کری آوندا، نال نال ہی کری آوندا۔ کیوں بھی نماز پڑھ کے گناہ دی معافی لینی ہے کہ نہیں لینی؟ ہر بندہ طلب رکھدا ہے، تڑپ رکھدا ہے، تے جے نماز نہ پڑھے جو مرضی عمل کردا رہے، جننے مرضی کردا رہے، اللہ دیاں او قبول ہی نہیں ہونے۔ اے دا نام، اے دا شمار رب دے باغیاں وچ، نا فرمانا وچ۔ او ابلیس نے، شیطان نے ایک سجدہ نہیں کیتا، ایک سجدہ اللہ نے انہوں اپنی بارگاہ چوں، اپنے دربار چوں کٹ دیتا، لعنت دا توق دے گل وچ پا دیتا۔ تو کنج دا مسلمان ہے تینوں اللہ بار بار حکم دیندا ہے، بار بار دن وچ 5 مرتبہ اللہ دا حکم ہے نماز پڑھ، تو نماز ہی نہیں پڑھتا۔ اللہ اکبر، اللہ سانو پکے نمازی بنا دے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا ایک فرشتہ اذان دے وقت جدو نماز دا ٹائم ہو جائے وہ آوازاں بلند کردا اے انسانو، اے مسلمانو، جڑی اگ گناہاں دی بالی جے اس گناہاں دی اگ نو بجھا دیو، یعنی نماز پڑھ کے اینو سرد کر دیو، اینو ٹھنڈا کر دیو۔ میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دی دوسری حدیث سرکار دو عالم دی اس حدیث نے پہلی حدیث دی وضاحت کر دیتی ہے۔ فرمایا نماز دے وقت فرشتہ کھڑا ہو کے بلند آواز نال پکار دا آوازاں دیندا ہے، اے انسانو، مسلمانو، کھڑے ہو جاؤ، جو گناہاں دی اگ بالی جے انہوں بجھا دیو، اینو سرد کر دیو، اینو ٹھنڈا کر دیو۔ سرکار دو عالم نے فرمایا نیک بخت بندے اللہ دیاں جڑے پیارے بندے نے اٹھ کھڑے ہوندے نے، طہارت وضو کر دے نے، او جا کے تے مسجد وچ نماز پڑھنا شروع کر دیندے نے، اللہ دیاں او بڑے پیارے تے محبوب ہوندے نے۔ فرمایا اللہ انہاں دے گناہاں دی پنڈ انہاں دے سر تے چک کے رکھ دیندے نے، جدوں گناہ انہاں دے سر تے رکھے جاندے نے، اے ہن عصر دی نماز ہے یا ظہر دی نماز ہے، اے آگے اللہ دے سامنے کھڑے ہو گئے، رکوع دی حالت وچ گئے تے انہاں دے سر تو گناہاں دی پنڈ ڈگ پئی، جدوں اے سجدے وچ گئے نے، اے اللہ دے سامنے رب دیاں تسبیحاں بیان کردے نے، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی۔ میرے محبوب نبی فرماندے نے اجے اے نماز دے اندر سلام نہیں پھیردا تے انہاں گناہاں دا اللہ نام و نشان ہی مٹا دیندا ہے۔
اجے سلام نہیں پھردا تے اے دے نامہ اعمال چو گناہ ختم ہو گئے۔ انج کہہ لو کہ اے نماز جڑی ہے نا ساڈے گناہاں دا کفارہ ہے۔ اللہ پاک نال نال جویں جویں بندے کولوں گناہ ہوندے نے نال نال اللہ معاف بھی کری ہوندے۔ ایک صحابی آیا اللہ دے رسول میرے تے حد لاؤ میں گناہ کر بیٹھا مینوں اللہ معاف کر دے۔ صحابہ کڈے پاکیزہ لوگ سن، غلطی ہو گئی یہ تے سزا لین واسطے نا خود اللہ دے نبی کول آیا، آقا میں ایک عورت نہ بوسو کنار کر بیٹھا، زور دی نماز دا ٹائم ہے تے نبی پاک دے سجے ہویا، آقا میرے تے حد لاؤ مینوں معافی مل جائے، مینوں اللہ دی عذاباں تو بڑا ڈر ہوندا ہے۔ محبوب نے منہ دوجے پاسے کر لیا، پھر ادھر ہو کے عرض کردا ہے آقا میرے تے حد لاؤ اللہ مینوں معاف کر دے۔ مومن آدمی دی سب تو زیادہ تڑپ ہے زندگی وچ کہ اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں معاف کر دے۔ فرمایا بلال کہہ تکبیر، بلال تکبیر کہی، میرے محبوب نے صحابہ نو جماعت کروائی اور جماعت تو بعد آپ نے فرمایا کون ہے بندہ کتھے آ جڑا آندا سی مینوں حد لائی جائے۔ آپ نے فرمایا کی گناہ کیتا ہی؟ اینے دسیا میں ایک عورت نہ بوسو کنار کر بیٹھا، اللہ دے رسول مینوں ڈر ہوندا ہے کہ اللہ پاک دیاں اسے حالت وچ موت آ گئی تے میں تے جہنم چ جاواں گا، رب میرے نال ناراض ہو گیا۔ رب دے محبوب نبی نے فرمایا نماز پڑھی ہو؟ آقا نماز پڑھی ہے۔ فرمایا آئندہ تو ایسی حرکت نہیں کرنی، اللہ نے پچھلی غلطی نماز پڑھن نہ معاف کر دیتی۔ نماز پڑھن دے نال گناہاں دی معافی ملدی ہے، اللہ پاک راضی ہو جاندا ہے۔ لہذا جے گناہاں دی معافی چاہندے ہو تے 5 وقت دے نمازی بننا پائے گا۔ اے پہلا انعام ہے، پہلا فائدہ ہے اللہ دی طرفوں۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو نمازی سجدے وچ جاندا ہے وقد تہاتت خطایا او دے گناہ جڑے نے ڈگ پیندے نے حتیٰ کہ گناہاں دا نام و نشان مٹ جاندا ہے۔ فرمایا الصلوات والصلاۃ الخمس والجمعۃ الی الجمعہ ورمضان الى رمضان مکفرات لما بینہن۔ آقا نے فرمایا نمازاں انہاں دا درمیانی وقفہ اے نماز پڑھن نال گناہ معاف ہو جاندے نے۔ جمعے تو لے کے جمعے تک کئی گناہ ایسے نے رب جمعہ پڑھن نال معاف کر دیندا ہے، اور رمضان تو لے کے رمضان تک کئی گناہ ایسے نے اللہ رمضان دے روزے رکھن نال گناہ معاف کر دیندے نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک دن سردیاں دا موسم ہے، اے موسم خزاں ہے، پتے چڑھ رہے نے، سرکار دو عالم نے اپنے چند صحابہ نو نال لے آئے، آ کے اللہ دے محبوب نبی نے درخت دی ٹہنی پکڑی ہے، تھوڑی جی حرکت دیتی ہے حتیٰ کہ درخت دے پتے زمین تے ڈگ پیندے نے۔ میرے محبوب نبی نے فرمایا اے میرے صحابہ آ ویکھیا جے جویں پتے ڈگے نے نمازی نماز پڑھدا ہے او دے میں گناہ ڈگ پیندے نے، او دے نامہ اعمال جو گناہ ختم ہو جاندے نے۔ فرمایا اقم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات۔ نمازاں پڑھیا کرو، اور نماز بڑی وڈی نیکی جے، نماز پڑھن نال گناہاں دی معافی ملدی ہے، اللہ کئی گناہ نماز پڑھن نال معاف کر دیندے نے۔ بلکہ میرے محبوب نبی نے فرمایا من توضا فاحسن وضوءه ثم صلى رکعتین غفر له ما تقدم من ذنبه۔ جڑا بندہ اچھی طرح وضو کر دے پھر 2 رکعت نماز پڑھدا ہے، رب دے تے اتنا راضی ہو جاندا ہے اے دے پچھلے گناہاں تے معافی دا قلم پھیر دیندا ہے۔ نماز
کئی بندے سمجھتے ہیں وہ ویلے بندیاں دا کام ہے پڑھ لیے ٹھیک ہے نہ پڑھی تے گناہ کوئی نہیں، پڑھ لی تے ٹھیک ہے نہ پڑھی تے کوئی نہیں گل، وہ اینو اہمیت ہی نہیں دیندے، حالانکہ مومن آدمی دی زندگی وچ سب تو بڑی اہمیت والا عمل نماز، نماز نہیں تے جو مرضی کردا پھرے، جے میں مرضی ہے جناب اپنے اردا گرد رومال لپیٹی پھرے، صوفی بنیا پھرے، تسبیحاں گل وچ پائی پھرے، جے نماز نہیں پڑھدا اللہ دے ہاں دا کوئی عمل قبول و منظور نہیں، رب نو اے بندہ ہی چنگا نہیں لگدا جڑا نماز نہیں پڑھدا، باغی ہے اللہ دا، نا فرمان ہے اللہ دا۔ قرآن پاک وچ 700 مرتبہ اللہ دا حکم ہے نماز پڑھ، نماز پڑھ، نماز پڑھ، تے جیڑا مسیتے آ گیا انہیں تے اللہ دی گل من لئی، تے جیڑا نہ آیا وہ اللہ دا نا فرمان ہے، باغی ہے اللہ دا۔ اللہ پاک انہوں سمجھ دے دے، نماز دی محبت دلاں وچ پیدا کر دے، نماز دی محبت اے بہت ضروری عمل جے، بڑا ضروری عمل جے، آپ بھی اپنی اولاداں نو بھی نمازی بناؤ، بیوی بچیاں نو بھی نمازی بناؤ۔ میرے اور تواڈے محبوب پیغمبر ایک دن صحابہ کرام نو مخاطب ہوئے، انج مجلس لگی ہے نبی دے یاراں دی، نبی دے جان ساراں دی، فرمایا میرے صحابہ کیا میں تانوں ایک ایسا عمل نہ دساں، انہاں عملاں دی خبر نہ دواں جڑے عملاں دے نال اللہ گناہ بھی معاف کر دے گا، اللہ جنت وچ درجے بھی بلند کر دے گا، اللہ جنت میں درجے بھی بلند کرے گا، اللہ گناہاں تے معافی دا قلم بھی پھیر دے گا۔ صحابہ آندے نے بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا کیوں نہیں ضرور دسو، اسی معافی دے طلبگار بھی ہاں، اسی جنت میں درجے بلند ہون دے طلبگار بھی ہاں۔ میرے محبوب نبی نے 3 باتاں دسیاں نے، فرمایا ایک تے گل لے آؤ باوجود نہ چان دے دل تے نہیں کردا، ٹھنڈک بڑی ہے یا تکلیف ہے یا کوئی مصیبت ہے، نہ چان دے باوجود نے پورا وضو کیتا ہے، اچھی طرح وضو کیتا ہے، فرمایا اے دے اللہ جنت میں درجے بھی بلند کرے گا، اللہ اے دے گناہ بھی معاف کرے گا۔ فرمایا دوجا عمل ہے وکثرت الخطا الی المساجد، فرمایا زیادہ تو زیادہ قدم چل کے مسجد وچ ہوندا ہے، اینو کوئی پرواہ نہیں، اے 5 ٹائم پابندی نال با جماعت نماز پڑھدا ہے۔ میرے محبوب نبی نے فرمایا اے جنی بھی دوروں چل کے آئے گا، زیادہ قدم چل کے آئے گا، اللہ اے دے گناہ بھی معاف کر دے گا، جنت میں درجے بھی بلند کرے گا۔ تیجا عمل رب دے محبوب نبی نے بیان فرمایا ہے، فرمایا انتظار الصلاۃ بعد الصلاۃ، نماز دے بعد دوجی نماز دا انتظار کرنا، مسجد وچ بیٹھ کے انتظار کر دے، پھر بھی رب دے تے بڑا راضی ہے، اینے زور دی نماز پڑھ لئیے، دکان تے جا کے بیٹھ گیا ہے، اپنا سودا ویچ رہا ہے، کاروبار کر رہا ہے، لیکن اے دے دل دی تار و مسجد نہ لگی ہے، اینے کان اپنے مسجد دے سپیکراں وال لائے نے، کدوں مؤذن دی آواز آئے تے میں اللہ دے گھر وچ جاواں، فرمایا وا انتظار الصلاۃ بعد الصلاۃ، دوجی نماز دا انتظار شدت دے نال کردا ہے۔ رب دے محبوب نبی نے فرمایا او ایمان والے ہو، میرا کلمہ پڑھن والے ہو، نماز دی محبت اس قدر پیدا ہو گئی ہے، پہلی نماز تو بعد دوجی نماز دا انتظار ہے، فرمایا سرکار دو عالم نے اللہ دے گناہ بھی معاف کر دے گا، جنت وچ درجے بھی بلند کر دے گا۔ بس آ نیت دی، بس اینی کوشش نہ، ویکھو کنا وڈا ثواب ہے، نماز نہیں پڑھی بس اوتھے جا کے جتے بھی بیٹھا نا نماز دا انتظار پیا کردا ہے، میرے محبوب نبی نے فرمایا اللہ دے گناہ بھی معاف کرے گا، جنت میں درجے بھی بلند کرے گا۔ اے دکان تے بیٹھا نیکیاں کما رہا، کاروبار کردا بھی،
اور 5 وقت نمازاں پڑھ لے تو نال یاد خدا دی کر لے تو 5 وقت نمازاں پڑھ لے تو نال یاد خدا دی کر لے تو جنت رب تو حاصل کر لے تو اوتھے رب دا ملے دیدار میاں اور 5 وقت نماز گزار میاں اے دے فائدے نہیں بے شمار میاں بڑا کاروبار ہے بڑیاں کوٹھیاں بڑیاں بلڈنگاں بڑیاں گڈیاں کٹھیاں کر لیاں ہیں اج موت آ گئی تیرے کس کام آئی جنہ بھی مال کٹھا کر لے ہیں 10 کروڑ کٹھا کر لیا جی بینک وچ جمع ہے وہ تیرے کس کام میں تینوں موت آ گئی سائیاں تینوں جا کے تے پھر ہر ایک نے آگنا جلدی کرو انہوں جا کے مٹی تھلے دفن کر دو مال کمالا جنہ اللہ دیاں کی جواب دے گا اور 5 وقت نمازاں پڑھ لے تو نالے یاد خدا دی کر لے تو جنت رب تو حاصل کر لے تو اوتھے رب دا ملے دیدار میاں اور 5 وقت نماز گزار میاں اے دے فائدے نہیں بے شمار میاں جو 5 وقت نماز اداوے گا او وچ بہشتاں جاوے گا وچ جنت ڈیرے لاوے گا او وچ جنت ڈیرے لاوے گا لٹے موج تے عیش بہار میاں او 5 وقت نماز گزار میاں اے دے فائدے نہیں بے شمار میاں 5 وقت نماز او 5 وقت نماز جو پڑھدا اے رب رحمت اس تے کردا اے او نالے دور مصیبتاں کردا اے اوے مٹھی بڑی گفتار میاں اور جو 5 وقت نمازاں پڑھدا اے رب رحمت اس تے کردا اے اور نالے دور مصیبتاں کردا اے ہووے مٹھی بڑی گفتار میاں اور 5 وقت نماز گزار میاں اے دے فائدے نہیں بے شمار میاں جو 5 وقت نماز اداندا اے رب روزی خوب عطاندا اے نالے آرام سکون عطاندا اے ملے عزت اور وقار میاں اور 5 وقت نماز گزار میاں اے دے فائدے نہیں بے شمار میاں بنا نماز نو اپنا وسیلہ میاں اے بڑا ہی بہتر ہیلا میاں اللہ نو راضی کرن دا اللہ نو خوش کرن دا اللہ تو معافی منگن دا بہترین وسیلہ او بنا نماز نو اپنا وسیلہ میاں اے بڑا ہی بہتر ہیلا میاں نالے رحمت دا خاص ڈیلا میاں او بے راضی رب غفار میاں او 5 وقت نماز گزار میاں اے دے فائدے نہیں بے شمار میاں فائدے لب دیو کڈا وڈا فائدہ ہے بغیر معافی منگن دے نماز پڑھی اللہ معاف کر چھڑیا
میرے اور تواڈے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے ایک دن صحابہ دا مجمع لگے، آقا نے فرمایا اے میرے صحابہ مینو ایک گل دا جواب تے دیو۔ صحابہ عرض کردے نے آقا کیڑی گل؟ میرے محبوب نبی نے فرمایا تواڈے کسے ایک دے دروازے اگوں نہر گزردی ہووے تے او بندہ روزانہ او دے وچ 5 دفعہ غسل کرے، پانی وچ 5 دفعہ غسل کرے، آقا فرماندے نے کہ او دے جسم تے میل کچیل رہ جائے گی۔ صحابہ عرض کردے نے آقا نہیں، او دا جسم تے پاک صاف ہو جائے گا، میل کچیل تو بچ جائے گا۔ میرے محبوب نبی نے فرمایا اسی طرح نمازی دی مثال، جیڑا بندہ نماز 5 ٹائم پڑھے گا او دے نامہ اعمال وچ گناہ کوئی نہیں رہے گا، اللہ ساری زندگی دے گناہاں تو انہوں پاک کر دوے گا۔ اے پہلا فائدہ جے، پہلا انعام ہے۔ کیوں بھئی یہ چل لینا چاہتے ہو کہ نہیں؟ اللہ سانو معاف کر دے تو پھر نماز پڑھیا کرو گے۔ مسیتے بیٹھے ہو، ایک نماز نہیں پڑھنی تے دوجا وعدہ اللہ نال کر کے ادوں بھی توڑنا، یہ بھی بڑا بڑا گناہ جے، فاسق بندیاں دی نشانی ہے۔ اللہ آندے نے کہ جیڑا میرے نال وعدے کر کے تے پھر پورا نہ کرے وہ فاسق بندے نے، نافرمان بندے نے۔ اللہ دے وعدہ کر دیو کہ انشاءاللہ نماز پڑھاں گے۔ ویکھو نا کڈا وڈا یار مرکز ہے، شہر دا سب تو عظیم الشان تے عالی شان مرکز ہے، تے جے آن گوان ہی مسیتے کوئی نہ ہون، بندے ہونے میں 4-5 ہی کڈی توہین والی بےزتی والی گل ہے۔ اے صرف میری کلے دی نہیں، ساریاں دی دین میرے محبوب نے ساریاں نو جا کے نہیں دسیا۔ صحابہ آقا تو مسجد وچ سن دے سن تے گلیاں محلیاں وچ وہ نمازی جا کے دعوت دیندے۔ کوئی لوگ وہ نے جڑے ابو بکر دی دعوت تے مسلمان ہوئے، کچھ وہ نے جڑے عمر دی دعوت تے کلمہ پڑھ کے مسلمان ہوئے، کچھ وہ نے جڑے دین اسلام وچ عثمان دی دعوت نہ لائے، کچھ علی دی دعوت نہ لائے۔ اے نہیں نماز پڑھی بکل ماری تے ٹر گئے۔ نماز دی دعوت دینا بھی ساڑھے تے لازم ہے، فرض ہے، ضروری ہے۔ اسی لوگانو دین دی دعوت دئیے، ساڑھا محلہ اسلام والا بن جائے۔ انہاں رات نو ویکھی دا نا گھر وچ آوازاں جان گیاں، جوا کھیڑ کے ایک ٹولی ادھروں نکلی ہے، ایک ادھروں نکلی ہے، ایک ادھروں نکلی، اے سارے کون نے؟ اللہ دے بھی نافرمان نے، رسول اللہ دے بھی نافرمان۔ نماز 700 مرتبہ اللہ دا حکم ہے، او منن لی تیار نہیں، تے جس کام تو اللہ دے نبی نے منع کیتا ہے او ساری ساری رات انہاں کماں وچ گزردی ہے۔ تسی شام نو ایتھے کتے کھلو گے ویکھیا جے کیویں ٹولیاں 2-3 محلیاں دے جننے بھی نوجوان منڈے نے سب آوارہ ٹرے پھردے رات ساری ساری رات۔ تہجد دے ویلے جدوں جاگ آوندی ہے نا تے ادوں بھی آوازاں آوندیاں نے، 15-20 بندے اچھی اچھی بولن ڈے، پتہ لگدا جی یہ وہ نے جڑے ساری رات گیم لاؤندے رہے نے، گیم تے نماز دے ٹائم جا کے گھر سو جاندے نے۔ ماں باپ نو اینی بھی ہوش نہیں کہ اے میرا پتر اے کل قیامت نو اللہ نو کی جواب دے گا، ساری رات جوے وچ گزار آیا۔ وہ آپ نہیں پڑھ دے اولاد نو کیویں کہن گے؟ کیوں بھئی آئی تو وعدہ کرو کہ نماز پڑھیا کرنی جے تے آندے ہو نا کہ اللہ سانو معاف کر دے، جے ہون تسا معافی نہیں منگنی تے کلے رمضان وچ اے کوئی معافی موفی نہیں، اے دے میں فراڈ لاؤن والی گل ہے نا۔ سارا سال اللہ دا باغی تے نافرمان ہے تے رمضان وچ آ گیا جی مسیتے ہون بڑیاں نمازاں پڑھدا، رو رو کے معافیاں منگدا تے دل اوتھے دا اوتھے ہی ہے کہ رمضان جویں گزر گیا انہیں مسیتے نہیں ہونا۔ اللہ آندا میرے نال وعدہ کر کہ میں ساری زندگی پچھلے گناہ نہیں کراں گا، پھر توبہ دی قبولیت ہے۔ دوجا انعام اللہ نمازی بندیاں نو اپنے محبوب نبی دے نال جنت دا داخلہ دے گا۔ محبوب نبی نال جتھے سرکار دا عالی شان محل ہوئے گا اتھے نمازی بندیاں دے انہاں نو نبی پاک دی سنگت ملے گی، رفاقت ملے گی، نبی پاک دی انہاں نو صحبت ملے گی۔ اے میں اپنے کولوں نہیں آکھیا، میرے محبوب نبی نے فرمایا ہے
کہ جیڑا بندہ نماز پڑھے گا نماز وہ دلی برہان ہوئے گی، نجات ہوئے گی اور کامیابی دی دلیل ہوئے گی۔ وہ قیامت دے دن نبیاں صدیقاں شہیداں تے صالحین دے نال ہوئے گا۔ تے جیڑا نماز نہیں پڑھدا سرکار نے فرمایا وہ فرعون دے نال ہوئے گا۔ جتھے فرعون جائے گا اتھے بے نماز جائے گا۔ وہ قارون دے نال ہوئے گا، جتھے قارون جائے گا اتھے بے نماز جائے گا۔ جتھے حامان شداد جہنم دا عذاب جہنم دا بالن بنے ہون گے اتھے بے نماز انہاں دی رفاقت وچ انہاں دی سنگت وچ اللہ دا عذاب چکھ رہے ہون گے۔ جڑے نمازی نے انہاں نو دوجا انعام کی ہے نبیاں دے نال نبیاں دی سنگت نصیب ہوئے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے تواڈے سینے دی ٹھنڈ اکھاں دا نور دل دا سرور، نبی کل کائنات نے فرمایا من حافظ علیہ کانت لہ نورا و برہانا و نجاتا یوم القیامہ ومن لم یحافظ علیہ لم تکن لہ نورا و برہانا و نجاتا وکان یوم القیامت مع قارون و فرعون و حامان و ابی بن خلف۔ جتے دجیاں حدیثاں نو بڑے پیار نال مننا سننا ہے، اے بھی تے من سن۔ میرے محبوب نبی نے فرمایا کہ جڑا بندہ نمازی ہے وہ برہان نور تے نجات او دی نماز بن جائے گی۔ قیامت دا دن ہوئے گا، اندھیرا ہوئے گا، اے نماز چانن ہوئے گی، اگے اگے روشنی بن جائے گی۔ اللہ دی بارگاہ وچ جا رہا ہے، رب دیاں پیش ہو رہا ہے، تے جڑا بندہ نماز نہیں پڑھدا نماز دی حفاظت نہیں کردا، کدی پڑھ لئی تے کدی نہ پڑھی، کدی ایک پڑھ لئی کدی دو پڑھیاں، فرمایا وَمَن لَّمْ يُحَافِظْ عَلَيْهَا، جڑا نماز دی حفاظت نہیں کردا نہ او دے واسطے نماز نور بنے گی، نہ برہان بنے گی، نہ نجات دا ذریعہ بنے گی، بلکہ آقا نے فرمایا مع قارون و فرعون و حامان و ابی بن خلف، جڑے رجسٹرڈ جہنمی نے، جڑے اللہ دے عذاب دا شکار نے، سرکار دو عالم نے انہاں سرداراں دا جو کفر دے سردار نے انہاں دا نام لے کے آکھیا او بے نماز آدمی اے جہنم وچ فرعون دے نال ہون گے۔ میرے تے غصہ نہ کرے آجے، میں تے صرف تانوں نبی پاک دا فرمان سنا رہا ہوں۔ او نبی جے دی زبان دے تقدس دیاں گواہیاں عرش والا رب دیندا، میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا، اے تے اودوں بولدا جدوں میں رب وحی کرنا وا، میرے بلایاں بولدا۔ فرمایا بے نماز جہنم وچ فرعون دے نال ہون گے، قارون دے نال ہون گے، حامان شداد دے نال ہون گے، ابی بن خلف دے نال ہون گے۔ میں نماز دے کڑے کڑے فوائد عرض کراں، انہاں دے انے فوائد نے کوئی بندہ شمار نہیں کر سکدا، کوئی احاطہ تحریر وچ نہیں لے آ سکدا۔ او انی گل من، اے نماز اللہ دا حکم ہے، اللہ دا حکم ہے، نماز دے ذریعے اللہ دی عبادت کر۔ میرے محبوب نبی نو پروردگار آند کل عبادی الذین آمنوا یقیموا الصلاۃ، اے میرے نبی میرے او بندے جڑے مسلمان ہو گئے نے، جنہاں کلمہ پڑھ لیا ایمان لے آئے نے، فرمایا انہاں نو کہہ دو نماز پڑھیا کرو۔ اللہ کہہ رہے اپنے نبی نو کہ جڑے ایمان لے آئے نے میرا انہاں نو پیغام دے دو نماز پڑھیا کرو۔ جڑے مسجد دے قریب رہ کے نماز نہیں پڑھ دے او دوجیاں نالوں بھی بہتے مجرم نے، وہ آسانی نہ مسجد وچ آ سکدے نے، جویں بڈھا زانی ہوئے نا تے انہوں ڈبل گناہ ہے، وہ بہتا اللہ دے عذاب دا شکار ہے۔ ایویں جڑا قریب رہ کے تے پھر بھی مسجد وچ نہ آئے انہوں ڈبل گناہ ہے کہ اللہ نے سہولت کڈی دیتی ہے، تیرے گھر دے نال اللہ دا گھر بنیا ہے تے تو پھر بھی مسیتے نہیں ہوندا۔
اللہ سانو پکے نمازی بنا دے۔ بڑا افسوس ہوتا ہے جدوں نا ویکھی دا یار جمعے تے اینے بندے جمعہ بھی تے فرض ہے تے نماز بھی فرض ہے، کیا انہاں نوں سمجھ نہیں نماز بھی اللہ دا حکم ہے، جمعے نالوں بہتا اللہ دا حکم ہے۔ نماز دی تے بہت ہی تاکید ہے، 700 مرتبہ اللہ نے قرآن پاک وچ آکھیا نماز پڑھو نماز پڑھو۔ اللہ اکبر۔ اللہ پاک نے نا ایک بڑا بلیغ قول اور مختصر ترین عبارت وچ، چھوٹی جی عبارت وچ اللہ نے ایک بڑا جامع جملہ بولیا، فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز بے حیائی دے کماں تو روک دیے، نماز گناہاں تو روک دیے، برے کماں تو روک دیے۔ کڈا جامع جملہ ہے، یہ دیتے غور و فکر کرو۔ رب نے کتنا بڑا نماز وچ فائدہ رکھیا، پتہ گناہ کر کر کے دل کالے ہو جاندے نے، اللہ پھر انہاں دی توبہ بھی قبول نہیں، توبہ دی توفیق ہی نہیں دیندا۔ تے نماز پڑھو، اللہ آہستہ آہستہ گناہاں نوں ساریاں نوں ختم کر دے گا، اپنے ہتھیں اپنی گفتار نہ اپنے کردار نہ گناہاں نوں ختم کرو، بے حیائی دا خاتمہ کرو۔ جدوں اے بے حیائی اور گناہاں دا سلسلہ ختم ہو جائے گا، تیرا دین بھی خالص، تیرا نفس بھی صفا اور تیرا دل صالح اور تمام اعضاء جڑے نے وہ سلامت ہو جان گے، تیرا معاملہ ہر معاملہ سیدھا ہو جائے گا، جدوں تو پکا نمازی بن جائے گا، پکا نمازی بن جائے گا۔ اللہ دی قسم بعض دفعہ نہ کتے سفر وچ ہوئی نا تے نماز دا ٹائم لنگ جائے، اونی دیر نیند نہیں آوندی، عموماً پروگراماں تے جائیدا ہے، اونی دیر نیند نہیں آوندی، منجی تے پیا ہی نہیں جاندا جنی دیر نماز نہ پڑھ لئیے۔ جے تے تیرے دل وچ اللہ دی محبت ہے، او دے نبی دی محبت ہے، پھر کیویں سوال پیدا ہو سکدا ہے تو اللہ دی بھی نہ مننے او دے نبی دی بھی نہ مننے۔ بہرحال عرش والے خدا نے ایک تیجا انعام سنو، بڑیاں مصیبتاں بڑیاں مشکلاں اللہ اس نماز دی برکت نال ٹال دیندا ہے، نماز دی برکت نال۔ عرش والے خدا نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، ایمان والیو میرے تو مدد طلب کرو صبر دے ذریعے تے نماز دے ذریعے، نماز پڑھ کے صبر کر کے میرے کو مدد حاصل کرو۔ جڑا بندہ نماز دے ذریعے اللہ تو مدد حاصل کردا ہے، عرش والا خدا دی کدی نہیں جے موڑدا۔ میرے محبوب نبی نو رب آندا ہے اے میرے محبوبہ وستعینوا بالصبر والصلاۃ وانھا لکبیرۃ الا علی الخاشعین، فرمایا انہاں نو کہہ دو نماز دے ذریعے میرے تو مدد حاصل کرو۔ نماز عمل تے بڑا مشکل ہے، بڑا بھاری ہے، فرمایا ہاں مومن بندے جنہاں نو یقین ہوے اللہ نال ملاقات کرنی ہے، فرمایا انہاں تے کوئی بھاری نہیں، جنہاں نو یقین ہے موت آنی ہے، قیامت دے دن اللہ دے ہاں پیش ہونا ہے، انہاں نو نماز پڑھنا کوئی مشکل نہیں۔ فرمایا صبر کر کے نماز پڑھ کے میرے تو مدد حاصل کرو۔ جدو بندہ باوضو ہو کے اے آ کے اللہ دے سامنے کھڑا ہو جاندا ہے، اے اللہ دیاں حمداں ثناواں بڑی عاجزی نال کرن لگ پیندا ہے، اللہ دی تعریف تے تسبیحات پڑھن لگ پیندا ہے۔ میرا رب آندا ہے او میرے مومن بندے نمازی بندے اجے تو وضو کیتا ہے میں تیرے سارے گناہ معاف کر دیتے نے، میں تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے۔ میرے سامنے آ کے کھڑا ہو گیا ہے، اے انج اللہ دی حمداں بڑی عاجزی نہ انکساری نہ کرن لگ پیا ہے، اس تو بھی زیادہ عاجزی وچ آ گیا ہے، اے رکوع دی حالت وچ چلا گیا ہے، آندا اے میرے پروردگار میں اپنا سر تیرے اگے جھکا دیتا ہی، یا اللہ میں کمزور ہاں تو طاقتور ہے، میں حاجت مند ہاں تو حاجت روا ہے، اے میرے اللہ اے رکوع وچ پیا ہے، آندا یا
یا اللہ میں اپنا سر تیرے اگے جھکا دیتا ہی، پروردگارا میرے تے راضی ہو جاؤ، اللہ میرے تے راضی ہو، میں کمزور ہاں تو بڑیاں طاقتاں والا ہے، سبحان ربی العظیم۔ اٹھیا ہے رب دیاں حمداں پڑھدا، پھر سجدے وچ چلا گیا ہے، سجدے وچ جا کے اے دے تصورات نے، یا اللہ میں اپنا سر بما سارے جسم دے تیرے اگے جھکا دیتے نے، اللہ میں تیرے اگے ڈگ پیا ہوں، میں تیرے بوئے تے ڈگ پیا ہوں، اے سبحان ربی العالی، سبحان ربی العالی کہہ رہا ہے، یا اللہ تو میرا رب ہے، بڑی بلندی والا ہے، بڑی قوت والا، بڑی طاقت والا، یا اللہ میرے نالوں نیواں کوئی نہیں تے تیرے نالوں اونچا کوئی نہیں، تیرے نالوں بڑا کوئی نہیں، آلہ کوئی نہیں، اے ڈگا ہے رب دے دروازے تے، اے سبحان ربی العالی دیا تسبیحاں پڑھدا ہے، اے جدوں اٹھ پیندا ہے میرا رب آندا ہے، او میرے مومن بندے نمازی بندے جڑے انداز نال تو منگیا ہے، مینوں انداز بڑا پسند ہے، انہیں انداز اپنایا، استعینوا بالصبر والصلاۃ، انہیں صبر نہ اپنے اللہ دا دامن نہیں چھڑیا، اللہ دے بوئے تے ڈگ پیا ہے، اللہ آندا میرے بندے نماز دے ذریعے منگن دا میں آپ آکے آئے، ہن تو منگدا جا میں دیندا جاواں گا، تو منگدا جا میں عطا کردا جاواں گا، تو منگدا جا میں عطا کردا جاواں گا، تو منگدا منگدا تھک جائے گا، میں رب تینوں دیندا دیندا نہیں تھکاں گا۔ بڑا عظیم عنوان ہے نماز دے اللہ نے نہیں آگیا فلانی قبر تے جا کے منگو، فلانی جگہ، اللہ دا نماز پڑھو، نماز پڑھ کے میرے اگے فریاد کرو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو صحابہ دے نے آقا سارے وقتاں دے وچوں قبولیت دا وقت کیڑا ہے؟ میرے محبوب نبی نے فرمایا اللہ دیاں دعاواں دی قبولیت دے دو وقت بڑے پیارے نے، جوف اللیل الآخر، ایک رات دا پچھلا پیر، اور دوسرا دبر الصلاۃ المکتوبات، فرمایا فرضی نمازاں تو بعد اے دعاواں دی قبولیت دا ٹائم ہے جدو بندہ بار بار اللہ دے سامنے اپنا سر جھکا دے، اپنی کمر جھکا دے، اللہ دے بوئے تے ڈگ پہ، رب بھی پھر بڑی موج وچ آندا ہے میرے بندے تو منگدا جا میں تینوں عطا کردا جاواں گا۔ اے بڑا عظیم عمل ہے۔